اسلامی بھراؤ تے مدنی چینل دے ویکھن آلیو، ساڈے سوہنے پاکستان اچ 8 کروڑ 89 لکھ لوکاں دی مادری زبان پنجابی ہے۔ اج ایہدی مناسبت نال امت دے رنگ ذہنی آزمائش دے سنگ اچ اسی پنجابی زبان وچ عقیدہ ختم نبوت دے بارے اچ سناں گے۔ اللہ پاک دا سورہ احزاب وچ فرمان ہے، ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین۔ محمد علیہ الصلوٰۃ والسلام تہاڈے مرداں اچوں کسے دے وی باپ نہیں، لیکن اللہ دے رسول نیں تے سب نبیاں توں آخر وچ تشریف لے آئے نیں۔ اس آیت مبارکہ دی تفسیر وچ اے کہ ایہہ آیت مبارکہ نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دے آخری نبی ہوون دی دلیل قطعی ہے۔ ایہدا مطلب پوری طرح واضح ہے، جیہدے وچ کسے تاویل تے تخصیص دی کوئی لوڑ نہیں۔ اللہ پاک نے حضور اکرم علیہ الصلوٰۃ والسلام نوں سارے نبیاں تے رسولاں علیہ الصلوٰۃ والسلام توں بعد بھیجیا۔ آپ علیہ الصلوٰۃ والسلام تے نبوت، رسالت دا سلسلہ ختم فرما دتا۔ آپ دے نال ہی آپ علیہ الصلوٰۃ والسلام توں بعد قیامت تک کسے نوں نبوت ملنا ممکن ہی نہیں۔ ایہہ عقیدہ ضروریات دین چوں ہے۔ ایہدا منکر کافر تے مرتد ہے۔ تفسیر لباب التاویل وچ حضرت علاؤ الدین علی بن محمد خازن لکھدے نیں کہ خاتم النبیین دا مطلب ہے کہ اللہ پاک نے انہاں تے نبوت دا سلسلہ ختم کر دتا ہے، لہذا انہاں توں بعد کوئی نبی نہیں تے نہ ہی انہاں دے نال کوئی ہور نبی ہے۔ مزید لکھدے نیں، رہیا معاملہ حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام دا، تے آپ نبی علیہ الصلوٰۃ والسلام توں پہلاں دنیا تے تشریف لے آ چکے نیں، اور جدوں آخری زمانے چ تشریف لیان گے تے شریعت محمدیہ اتے عمل کرن گے، انہاں دے قبلہ ول منہ کر کے نماز پڑھن گے، گویا کہ آپ علیہ الصلوٰۃ والسلام دے امتی ہی ہون گے۔ اس آیت توں علاوہ بہت ساریاں انج دیاں آیتاں نیں جیہڑیاں مختلف پہلوآں تے اعتبار نال حضور علیہ الصلوٰۃ والسلام دے آخری نبی ہون دی تائید کردیاں نیں۔ اللہ پاک نے سارے نبیاں علیہ الصلوٰۃ والسلام کولوں وعدہ لیا سی کہ جدوں نبی پاک علیہ الصلوٰۃ والسلام تشریف لے آون تے انہاں اتے ایمان لیاونا ہے تے نالے انہاں دی مدد کرنی ہے، جیہدا ذکر پارہ 3 سورہ آل عمران آیت نمبر 81 چ موجود ہے۔ اللہ پاک نے ایہدے توں بعد کسے نبی تے ایمان تے مدد دا ذکر نہیں کیتا۔ حضرت عیسیٰ علیہ الصلوٰۃ والسلام نے توریت دی تصدیق کیتی، نالے نبی پاک علیہ الصلوٰۃ والسلام دی آمد دی بشارت وی دتی، پر حضور علیہ الصلوٰۃ والسلام نے اپنے بعد کسی نبی دے آون دی بشارت نہیں دتی۔ آخر اچ اک حدیث وی سنو۔ اللہ پاک دے پیارے نبی علیہ الصلوٰۃ والسلام ارشاد فرماندے نیں، میری اور میرے توں پہلے انبیاء دی مثال انج ہے جویں کسے بندے نے اک بڑا ہی سوہنا گھر بنایا، پر اوہدے اک کونے چ اک اٹ دی جگہ چھڈ دتی ہووے۔ بندے اوہدے آسے پاسے گھمدے نیں تے نالے حیران ہوندے نیں تے نالے کہندے نیں کہ ایہہ اٹ کیوں نہیں لائی؟ میں نبوت دے محل دی اوہ آخری اٹ ہاں۔ میں خاتم النبیین یعنی آخری نبی ہاں۔ اللہ پاک سانوں عقیدہ ختم نبوت تے ثابت رہن تے حضور علیہ الصلوٰۃ والسلام دی ختم نبوت دی حفاظت کرن دی توفیق عطا فرمائے۔ مینوں اپنی تے ساری دنیا دے لوکاں دی اصلاح دی کوشش کرنی ہے، ان شاء اللہ عز و جل۔